السلام علیکم، امید کردے آں کہ سارے دوست خیریت نال ہون گے۔ اج دا پیارا تے مٹھا ولاگ شروع کردے آں۔ اج اسیں جا رہے آں جی مچھی پکڑن۔ اسیں جس طرح ای پہنچے، اوتھے دیکھیا وی آہ ایڈی پیاری تے خوبصورت مچھی، ایہدی چنجھ، ایہدے اندر دند نیں، تے شاید مچھیاں کھاندی اے۔ اسیں ایہنوں کافی دیر ایکسپیریمنٹ کردے رہے، تے سانوں سمجھ نہ آئی وی کیہڑی کو نسل دی مچھی اے۔ اسیں آئے سی آہ چھوٹیاں چھوٹیاں مچھیاں پکڑن، کیونکہ تالاب بنایا، اوہدے تالاب دے وچ مچھیاں دا بیج سٹنا۔ سانوں کسے بندے نے دسیا وی مچھیاں، نہر سک گئی اے تے مچھیاں آئیاں نیں چھوٹیاں چھوٹیاں، تے آن کے پکڑ کے لے جاؤ۔ مچھیاں بہت چھوٹیاں سی، ہتھ چ تے آ نہیں رہیاں۔ اسیں کپڑا لیا، کپڑے دی جالی بنائی، جالی ٹائپ کپڑا لیا، اوہدے وچ آہ پانی نوں بھر بھر کے تے وچ سٹیا۔ کافی دیر اسیں محنت کردے رہے، پانی تھوڑا گھٹ ہویا۔ آہ بنا لایا سیگا، بنے لان تے سیگا وی جتھوں اسیں پانی کڈھیے، دوسرا پانی دوسری سائیڈ تے رہوے، اوہ اندر نہ آوے۔ کن دیکھیا وی بنا تھوڑا چھوٹا اے، پانی ادھر آ رہیا، اس توں بعد اوہ آ گیا دوبارہ۔ میں اوہ دوسری سائیڈ تے ہو گیا کیونکہ کافی دیر محنت کرن توں بعد ساڈا پانی نکلیا۔ پانی نکلنا سیگا تے تاں جا کے ساڈا کم ہونا سیگا۔ تقریباً ادھا گھنٹہ محنت کرن توں بعد اک مچھی ساڈے سامنے آئی۔ سانوں حوصلہ ہویا وی واقعی مچھیاں ہے نیں تے آ رہیاں نیں۔ تسیں وی دیکھ سکدے او وی جالی دے وچ مچھیاں آ رہیاں نیں۔ آہ ٹڈے جیہے آئے سی، ایہناں نوں چک کے اسیں سائیڈ تے کر۔ کافی دیر محنت کرن توں بعد مچھی تے مچھی آ رہی سیگی۔ اسیں جیویں اک بالٹی سٹی سی، اوہدے وچ چار پنج مچھیاں آ جاندیاں سی۔ تسیں وی سوچ رہے ہووگے وی اینیاں مچھیاں چھوٹیاں چھوٹیاں ایہناں نے کرنیاں کی آ۔ اسیں ایہناں نوں لے کے جانا سی، تالاب بنایا وڈا، اوہدے وچ سٹنیاں سیگیاں تے ایہہ وڈیاں ہو جانیاں سی۔ آہ دیکھو جی، آہ ایہہ مچھی آئی آ۔ ایہہ تسیں مچھی شاید پہلے دیکھی یا نہیں دیکھی، تسیں کمنٹ کر کے ضرور دسنا وا۔ مچھی میں تے اپنی زندگی چ پہلی دفعہ دیکھی آ۔ ایہنے کپڑے نوں اک دندی وڈھی ہوئی سیگی بڑی۔ ایہہ دیکھو جی، ایہدے دند نیں، ایہہ لمبی جیہی چنجھ آ، اوہدے اندر دند نیں۔ ایہہ شاید دوسریاں مچھیاں نوں کھاندی اے۔ اسیں وی کافی دیر ایہنوں دیکھدے رہے وی ایہدا مچھی عجیب و غریب جیہی۔ آہ دیکھو جی، مچھی تے مچھی آ رہی اے، ماشاءاللہ جی۔ کافی دیر محنت کرن توں بعد پھل مل ای گیا۔ اس توں بعد آہ دیکھے، ادھر کھوتے آ گئے جی۔ کھوتے پانی پین آئے نیں۔ پانی کیونکہ نہر دے وچ ایہہ وی کھڑا ہویا پانی اے اور علاقے دے وچ پانی دی بہت کمی اے۔ تے دوسری سائیڈ تے دیکھیے تے گائیاں نیں، ایہہ گائیاں ادھر آ گئیاں۔ سانوں ڈر پے گیا وی ایہہ آن کے تے بنا نہ توڑ دین تے پانی سارا اکٹھا ہو جانا تے ساڈیاں مچھیاں بھج جانیاں نیں۔ مچھیاں پھڑن توں بعد، کافی دیر محنت کرن توں بعد اسیں نکلے واپس۔ مچھیاں ماشاءاللہ کافی آ گئیاں سی۔ اپنے رستے تے رواں دواں اسیں جا رہے آں گھر۔ پانی گرم سیگا، اس وجہ توں اسیں پانی وی تبدیل کیتا وی پانی ٹھنڈا رہوے تے مچھیاں مرن نہ۔ تقریباً 10 منٹ دا سفر کر کے اسیں اپنے گھر پہنچے آں۔ میں تے ثقلین تے ابراہیم جا رہے آں۔ ایہہ گھر جا کے اسیں مچھی نوں دوبارہ دیکھیا نزدیک ہو کے وی ایہہ کی چیز اے۔ آہ دیکھو جی، تسیں وی دیکھ رہے او وی ایہناں دے اندر دند نیں۔ اس توں بعد اسیں لے کے آ گئے آں تلاء دے اتے۔ تلاء دے وچ جیویں سٹیاں، کجھ مچھیاں مرجھائیاں ہوئیاں سیگیاں، کجھ ٹھیک سیگیاں تے کجھ جیہڑیاں مر گئیاں سیگیاں۔ کافی دیر اسیں ایہناں نوں رکھیا اندر وی پانی the temperature برابر ہو جائے تے ایہہ نکل جان آہستہ آہستہ۔ ایہہ فیر نکلیاں نیں جی، آہ نکل رہیاں نیں، نکل رہیاں نیں۔ آہ دیکھو جی، ایہہ چ کجھ وڈیاں وی ہے نیں تے کجھ چھوٹیاں وی ہے نیں۔ امید کردے آں وی اج دا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ اپنا خیال رکھیو۔ اللہ حافظ۔